تے گل کر لینے میچ دے حوالے نال۔ گرین شرٹس the mission clean sweep. Pakistan, سری لنکا تیجے آخری ون ڈے وچ مد مقابل نیں۔ پاکستان دا ٹاس جت کے پہلاں فیلڈنگ دا فیصلہ۔ سری لنکا دی بیٹنگ جاری اے۔ دو وکٹاں اتے 112 رنز بنا لتے نیں۔ دوناں ٹیماں وچ چار چار تبدیلیاں ہوئیاں نیں۔ صائم ایوب، محمد نواز، ابرار تے نسیم شاہ نوں آرام دتا گیا اے۔ مہمان ٹیم دے کپتان آسالانکا بخار وچ مبتلا نیں۔ آسالانکا دی جگہ کوشال مینڈس ٹیم دی قیادت کر رہے نیں۔ پاکستان نوں سیریز وچ 2-0 دی فیصلہ کن برتری حاصل اے۔ اک دفعہ فیر توں تہانوں دساں گے، گرین جیہڑی شرٹس نیں، اوہناں دا کلین سویپ جاری اے۔ پاکستان، سری لنکا تیجے آخری ون ڈے وچ مد مقابل۔ پاکستان دا ٹاس جت کے پہلاں فیلڈنگ دا فیصلہ۔ سری لنکا دی بیٹنگ جاری، دو وکٹاں اتے 112 رنز بنا لتے نیں۔ دوناں ٹیماں وچ چار چار تبدیلیاں۔ صائم ایوب، محمد نواز، ابرار تے نسیم شاہ نوں آرام دتا گیا۔ مہمان ٹیم دے کپتان آسالانکا بخار وچ مبتلا نیں۔ آسالانکا دی جگہ کوشال مینڈس ٹیم دی قیادت کر رہے نیں۔ پاکستان نوں سیریز وچ 2-0 دی فیصلہ کن برتری حاصل اے۔ تہانوں اپڈیٹ کر رہے ہاں، گرین شرٹس the mission clean sweep جاری اے۔ پاکستان، سری لنکا تیجے آخری ون ڈے وچ مد مقابل۔ پاکستان دا ٹاس جت کے پہلے فیلڈنگ دا فیصلہ۔ سری لنکا دی بیٹنگ جاری، تن وکٹاں اتے 112 رنز بنا لتے نیں۔ دوناں ٹیماں دے وچ چار چار تبدیلیاں۔ صائم ایوب، محمد نواز، ابرار تے نسیم شاہ نوں آرام دتا گیا اے۔